دبئی چ اک وار فیر سیاسی سرگرمیاں دا مرکز، زرداری توں بعد نواز شریف وی پہنچ گئے۔ ذرائع دے مطابق سابق وزیر اعظم نواز شریف سعودی عرب توں واپس دبئی پہنچ گئے، جدکہ سابق صدر آصف علی زرداری تے بلاول بھٹو نے وی دبئی چ ڈیرہ ڈال لتا اے۔ گزشتہ روز سابق صدر آصف علی زرداری خصوصی طیارے توں دبئی پہنچے سی۔ سابق صدر دی دبئی چ اہم سیاسی ملاقاتاں متوقع نیں۔ آصف علی زرداری چند دن دبئی تے قیام کرن توں بعد وطن واپس آن گے۔ مسلم لیگ ن تے پیپلز پارٹی دی قیادت مل بیٹھی تے نگران سیٹ اپ تے اہم مشاورت دا امکان اے۔ مزید برآں نواز شریف دی ملاقات توں بعد مریم نواز رات گئے وطن واپس پہنچی نیں۔ سندھ بلوچستان اچ بارشاں، حب ڈیم اچ پانی دی سطح بلند ہونا شروع۔ واپڈا حکام دے مطابق ہفتے دی شام حب ڈیم اچ پانی the level 329.5 دے شمار تے سی۔ ہفتے دی شام تک سندھ دے ضلع دادو، مہیڑ سمیت سندھ تے بلوچستان دے وچ واقع کیرتھر پہاڑی سلسلیاں اچ غیر معمولی بارش ہوئی، جیہدے توں گزشتہ رات نوں ہی پانی دے ریلے حب ڈیم پہنچنا شروع ہو گیا سی۔ واپڈا ذرائع دے مطابق اتوار دی دوپہر 12 وجے حب ڈیم اچ سطح آب 8 انچ اپر ہو چکی سی۔ کئی سو کلومیٹر دے کیچمنٹ ایریا توں بعد حب ڈیم اچ پانی دی آمد دا سلسلہ جاری اے۔ واضح رہوے کہ کراچی توں جڑے بلوچستان دے علاقے حب اچ واقع حب ڈیم توں کراچی دے مختلف علاقیاں نوں پینے تے دیگر استعمال لئی، جدکہ بلوچستان دے مختلف علاقیاں نوں آبپاشی لئی پانی فراہم کیتا جاندا اے۔ گزشتہ سال غیر معمولی بارشاں دی وجہ توں حب ڈیم مکمل بھر گیا سی۔ وکیل قتل کیس، قائد پی ٹی I دی درخواست تے سماعت لئی تشکیل کردہ پہلا بینچ بحال۔ کوئٹہ اچ قتل ہون آلے وکیل عبدالرزاق شر دے مقدمے دی چیئرمین پاکستان تحریک انصاف دی نامزدگی دے خلاف کیس دی سپریم کورٹ دا بینچ دوسری وار تبدیل کر دتا گیا۔ چیئرمین پی ٹی I دی درخواست تے سماعت کرن لئی تشکیل کردہ پہلا بینچ بحال کر دتا گیا۔ سپریم کورٹ دی نئی کاز لسٹ دے مطابق جسٹس مسرت ہلالی ہی تن رکنی بینچ دا حصہ ہون گے۔ جمعے نوں جاری کاز لسٹ اچ چیئرمین پی ٹی I دی درخواست تے سماعت دا بینچ تبدیل کر دتا گیا سی۔ سپریم کورٹ دے بینچ اچ جسٹس مسرت ہلالی دی جگہ جسٹس محمد علی مظہر نوں شامل کیتا گیا سی۔ جسٹس یحییٰ آفریدی دی سربراہی اچ تن رکنی بینچ 24 جولائی نوں کیس دی سماعت کرے گا۔ جسٹس مظاہر نقوی وی سپریم کورٹ دے تن رکنی بینچ دا حصہ ہون گے۔ سپریم کورٹ نے وکیل قتل کیس اچ ضمانت لئی چیئرمین پی ٹی I نوں ذاتی حیثیت توں بلایا سی۔ انتخابات اچ تاخیر دا امکان نہیں، آئینی مدت پوری ہوندے ہی اقتدار توں علیحدہ ہو جاواں گے۔ وفاقی وزیر پلاننگ تے ڈویلپمنٹ احسن اقبال دا کہنا سی کہ انتخابات تاخیر دا شکار ہون دا کوئی امکان نہیں، جیویں ہی آئینی مدت پوری ہوئے گی، اقتدار توں علیحدہ ہو جاواں گے۔ مشاورت توں بعد نگران حکومت سامنے آ جائے گی۔ لاہور اچ احسن اقبال نے Lifetime Achievement National Engineering Excellence Award دی تقریب نوں خطاب کردے ہوئے عوام نوں کہیا ہے کہ اج تمام جماعتاں دا تجربہ کیتا، لیکن ن لیگ دے دور اچ ملکی تاریخ the record ترقی ہوئی، ایس لئی ایسی جماعت نوں موقع دوو۔ ایہناں دا کہنا سی کہ حکومت ختم ہون توں اک ہفتہ پہلے نگران سیٹ اپ تے مشاورت مکمل کراں گے، جس توں بعد انتخابی عمل شروع ہو جائے گا۔ احسن اقبال دا کہنا سی کہ پاکستان ایٹمی پروگرام اچ کامیابی the formula he قومی ترقی the formula ہے۔ معاشی ترقی تے کمپرومائز نہیں کر سکدے۔ معاشی طاقت لئی نشان منزل سامنے ہوئے گا تے سفر تیز ہو جائے گا۔ احسن اقبال دا کہنا سی کہ 14 ماہ دی حکومت نے مشکل فیصلے کر کے معیشت بحالی دے سفر دی بنیاد رکھ دتی ہے۔